عبادات وچوں معاملات وچوں اور اسلام دے بنیادی جڑے رکن نے انہاں وچوں اللہ تعالیٰ جل ذکرہ نے ایک رکن دا بیان فرمایا ہے، اقیموا الصلاۃ وآتوا الزکاۃ، نماز قائم کرو اور زکوٰۃ ادا کرو۔ زکوٰۃ دا نماز دے ساتھ قرآن مجید برہان رشید دے اندر تقریباً 32 مرتبہ ذکر آیا ہے، یعنی 32 مرتبہ اللہ تعالیٰ جل ذکرہ نے حضور علیہ السلام دا کلمہ پڑھنے والوں نو حکم فرمایا کہ جنہاں نو رب تعالیٰ نے مال عطا کیتا ہے انہاں تے زکوٰۃ فرض ہے، اپنے مال دی زکوٰۃ ادا کر کے اپنے مال نو پاک کروا لو۔ یعنی تصویر دا دوسرا رخ یہ ہے، زکوٰۃ جڑا صاحب نصاب ہے ان دے اتے زکوٰۃ فرض ہے، اور زکوٰۃ ادا کرنے دے نال ایک تے مال گھٹ نہیں ہوندا، اللہ تعالیٰ مال دے اندر برکت فرماندا ہے، اور دوسرا زکوٰۃ ادا کرن دے نال بقیہ سارے مال نو اللہ تعالیٰ پاک صاف فرما دیندا ہے۔ اگر زکوٰۃ ادا نہ کریے، لکھاں ہون، کروڑاں ہون، ہزاراں ہون، مال پاک نہیں ہوندا، مال دے اندر برکت نہیں ہوندی، ان دے اندر رب دی رضا حاصل نہیں ہوندی، یعنی ایک تے مال بے برکتہ ہو گیا، مال ناپاک ہو گیا، اور دوسرا اللہ تعالیٰ جل ذکرہ دے ناراض ہونے دا ایک سبب بندہ بنا لیندا ہے کہ جس رب نے لکھاں پیسے عطا فرمائے نے ان دے رب دے ہی اس مال دے وچوں حصہ بندہ نہیں نکالدا، جس دی وجہ تو اس بندے دے نال رب بھی ناراض ہوندا ہے تے حضور علیہ السلام بھی ناراض ہوندے۔ چند منٹ ذرا توجہ کرے جی، زکوٰۃ دے متعلق ساڑی دلچسپی جس حد تک کم ہے، توجہ کوئی نہیں، اسی ان دی اہمیت نہیں سمجھ دے، زکوٰۃ دی ٹینشن نہیں لیندے، اپنے مال دے بارے جو زکوٰۃ دا شرعی حکم ہے جو رب تعالیٰ نے فرض فرمایا ہے او سمجھن دی پوچھن دی اہمیت ہی اسی اور ضرورت ہی نہیں محسوس کر دے، اور وجہ کیا ہوندی ہے تو نہ ادا کرنے دی وجہ تو مال بھی نہ پاک رہندا ہے تے بندہ ایک فرض چھڈن دا بھی گناہ کبیرہ دا مرتکب ٹھہردا ہے۔ پیارے بھائیو، زکوٰۃ فرض کس بندے تے؟ حاجت اصلیہ تو علاوہ بندہ صاحب نصاب ہوئے، مثال دے طور تے توجہ ہے، توجہ کرے ہے اگل سمجھن والی جی، حاجت اصلیہ یعنی جس گھر دے اندر بندے نے رہائش رکھی ہے وہ مکان، جڑی ان دی سواری ہے، موٹر سائیکل ہے، سائیکل ہے، گاڑی ہے، اس سواری جڑے ان دے زیر استعمال چیزاں نے، یعنی کپڑے نے، پہننے والے جتی ہے، پہننے والی استعمال کرنے والے برتن نے، انہاں تو علاوہ بندے دے کول نقدی رقم ہے، سونا ہے، چاندی ہے، یا مال تجارت ہے، مال تجارت بالکل آسان لفظاں دے اندر تانوں سمجھ آ جائے گا، مال تجارت انہوں آندے نے جیڑی چیز تسی تے میں خریدی ہوئے یا اپنے کول رکھی ہوئے ویچن دی نیت نال، نیت ہوئے آج کل مہینے بعد سال بعد میں یہ چیز ویچن آستے لے کے رکھیے، میں کسی دن بھی انہوں فروخت کر دینا ہے، جس چیز نو ویچن دی نیت دے نال تسی اور میں اپنے کول لے کے رکھیے، اس چیز نو مال تجارت آندے۔
اور مال تجارت زکات ہے، سونے تے زکات ہے، چاندی تے زکات ہے، پیسے تے زکات ہے۔ حاجت اصلیہ تو علاوہ بندے دے کول 52 تولے چاندی یا 7.5 تولے سونا یا ان دے برابر بندے دے کول مالیت ہوئے، یعنی آج کل 52 تولے چاندی دی رقم تقریباً 80-90 دے قریب ہے اندازاً، مارکیٹ جو پتہ کتنا فائنل ہو سکتا ہے 80-90-70 دے قریب اس دور دے اندر اس وقت 52 تولے چاندی دی مالیت بندی۔ پیارے بھائیو، حاجت اصلیہ تو علاوہ جس بندے دے کول اتنا پیسہ ہوئے یا اتنے پیسیاں دا سامان ہوئے جڑا اس نے ویچن واسطے رکھیا ہے، تو اس بندے نو صاحب نصاب آندے نے، اور اس بندے دے اوتے اللہ نے زکات نو فرض قرار دیتا ہے۔ اور یہ پوزیشن ہر دوسرے بندے دے نال ہے، یعنی اکثر لوگ ایسے ہیں جنہ دے کول حاجت اصلیہ تو علاوہ 60-70 ہزار 80 ہزار لاکھ اس دے قریب سیونگ ہوندی ہے، پیسے ہوندے نے، یا اتنا سامان انہاں ویچن واسطے لے کے رکھیا ہوندا ہے۔ اکثر بندیاں کول اس پوزیشن دے لوگ لازمی ہوندے نے، لکھاں نہ ہون تے ہزاراں ضرور ہوندے نے۔ تے جتنا بندے کول مال ہوئے ہزاراں دے حساب نالے، لکھاں دے حساب نالے، کروڑاں دے حساب نالے، میرے رب نے ان دے تے زکات نو فرض قرار دیتا ہے۔ یعنی جتنا ان دے کول حاجت اصلیہ تو علاوہ پیسہ ہے نا، اس بندے نے اس دا 40واں حصہ زکات ادا کرنی۔ اللہ اکبر کبیرہ۔ مثال دے طور تے آج نواں روزہ ہے، آج تسی اور میں اپنے اپنے گھران دے اندر جا کے اپنا حساب کتاب کرنے ہیں۔ حاجت اصلیہ تو علاوہ ساڑھے کول مال تجارت کتنا ہے، وہ چاہے کپڑا ہے، چاہے جتی ہے، وہ چاہے یعنی دکان دے اندر جو چیز بھی نمکو بسکٹ تک جیڑی چیز تساں دکان وچ رکھی ہے ویچن دی نیت دے نال، انہاں چیزاں دی قیمت جمع کریں گے، جڑا ساڑھے کول سونا یا چاندی ہے اس دی قیمت شامل کریں گے، جڑا اساں پلاٹ لے کے رکھے نے ویچن واسطے انہاں دی قیمت ایڈ کریں گے، دکاناں جڑیاں ویچن واسطے لے کے رکھے نے ان دی جتنی مالیت بندی ہے اس نو شامل کریں گے۔ اس تو علاوہ ساڑھے کول نقدی کتنی موجود ہے، پیسہ کتنا موجود ہے، اس نو شامل کریں گے۔ یہ ساریاں چیزاں جدو اسی انہاں دی مالیت جمع کرنے ہیں، 1 کروڑ بندا ہے، لاکھ بندا ہے، جتنا بھی بن جائے، ہن اس دے وچوں اسی مائنس کریں گے او پیسے جڑے اساں کسے دا قرضہ دینا ہے، ویچن واسطے پلاٹ لے نے، مکان لے نے، دکاناں لیاں نے، گڈیاں لیاں نے جی، یا دکان دے اندر سامان موجود ہے، انہاں ساریاں دی قیمتاں اکٹھیاں کر کے انہاں نو جمع کریں گے، جمع کر کے ہن اس دے وچوں اساں جڑا کسے دا قرضہ دینا ہے اونوں منفی کریں گے جی، وہ پیسہ مائنس ہو گیا۔ جڑے لوگ آج کل کمیٹیاں باندھے جتنیاں کمیٹیاں دے چکے ہیں وہ کمیٹیاں ادھے جمع کریں گے، جتنیاں راندیاں نے وہ مائنس کریں گے، جتنا ان منفی کیتیاں قرضہ منفی کیتیاں تو اڈے کول باقی پیسہ بچ گیا ہے، اگر تے اس پیسہ اتنا ہے کہ تسی صاحب نصاب بن دے ہو ان دا 40واں حصہ تو اڈے تے زکات فرض ہے، اور آج دے دن فرض ادا کرنی ہے، زکات اس دی ادا کرنی ہے، اور ہر سال اس ہی دن دوبارہ بندے تے زکات فرض ہوئے دے۔ جس دن بندے نے حساب کیتا ہے، بندہ صاحب نصاب ہویا ہے، اس دن وہ جتنا پیسہ بنے انہیں 40 تے تقسیم کرے، جتنے پیسے وہ آ جان وہ زکات ادا کرے۔ ہن سارا سال بندہ کروڑ پتی بن جائے یا بندہ اللہ نہ کرے غریب ہو جائے کوئی اعتبار نہیں، اگلے سال جدو نواں روزہ ہونا ہے نا، مثال دے رہا اگلے سال جدو نواں روزہ ہونا ہے ادو تساں پھر کیلکولیٹر لے کے پھر حساب کرنا ہے، 8ویں روزے دا بھی کوئی حساب نہیں، نواں روزہ آئے گا، نویں روزے تساں دوبارہ حساب کرنا ہے۔ اج تسی صاحب نصاب بن دیو، جتنی تہاڈے کول پیسہ موجود ہے سارا اکٹھا کیتیاں، اج پھر تساں 40واں حصہ زکات ادا کرنی،
سال دے دوران تواڈے کروڑاں آئے نے کروڑاں گئے نے، اس دا کوئی اعتبار نہیں۔ آج دے دن حساب کرو گے جتنا پیسہ جمع ہوئے گا اندہ 40واں حصہ زکوٰۃ فرض ہے، دینا ضروری ہے، بغیر زکوٰۃ دینے تو گزارا نہیں۔ تو سیاہ کو قاری صاحب اساں کدی سوچی ہی نہیں زکوٰۃ دین دے بارے، نہ کدی حساب کیتا ہے، نہ کدی زکوٰۃ دین دے بارے سوچے ہے۔ تو میں کہ سوچیا نہیں، لیکن اللہ تعالیٰ نے قرآن پاک 32 واری سانو آکھیا زکوٰۃ ادا کرو۔ ساڈی سوچ دے مطابق شریعت نہیں، اسی سوچ نو شریعت دے مطابق کریں گے۔ کی ہوندا ہے زکوٰۃ ادا نہ کریے تے؟ ایک تے جڑا مال ہے وہ زکوٰۃ ادا کیتیاں پاک ہوندا ہے، تے زکوٰۃ ادا نہ کریے تو مال نہ پاک ہے۔ پہلی چیز سیا کدے جی اسی اکی ڈھیر مال بندے پلیت حلال حرام دی تمیز کیتن تو بغیر اکٹھا کیتے رکھتے ہیں، اور کی ہونا ہے؟ اللہ تعالیٰ نے قرآن مجید دل تیات رکھ کے حضور علیہ السلام نے فرمان بھی سنیا جے، اللہ تعالیٰ دا قرآن پاک بھی سنیا جے۔ رب تعالیٰ جل ذکرون ارشاد فرمایا والذین یکنزون الذھب والفضة ولا ينفقونها فی سبیل اللہ فبشرہم بعذاب علیم یوم یحمى علیہا فی نار جہنم فتقوی بها جباہہم وجنوبہم وظہورہم ھذا ما کنزتم لانفسکم فذوقوا ما کنتم تکنزون۔ اللہ تعالیٰ جل ذکرہ نے ارشاد فرمایا کل قیامت دے دن ایسے لوگ جنہوں رب نے مال عطا کیتے ہیں انہوں نے ولا ينفقونها یکنزون الذھب والفضة سونا اور چاندی اکٹھا کر کے رکھیا، ولا ينفقونها فی سبیل اللہ اللہ دی راہ تے خرچ نہیں کیتا۔ اللہ تعالیٰ فرماندا فبشرہم بعذاب علیم، انہوں نے خوشخبری سناؤ دردناک عذاب دی۔ زکوٰۃ ادا نہ کرن دی وجہ تو انہاں عذاب دیتا جانا ہے کل قیامت نو۔ پھر رب تعالیٰ نے عذاب دا طریقہ بیان کیتا ہے۔ اللہ فرماندا یوم یحمى علیہا فی نار جہنم، انہاں دا سونا چاندی پیسہ جڑا انہاں نے اکٹھا رکھے ہے ان دی زکوٰۃ ادا نہیں کیتی، اللہ تعالیٰ ان دی جائیداد نو جہنم دی آگ دے اندر گرم کیتا جائے گا، تپایا جائے گا۔ جدوں گرم کیتا جائے گا نا اللہ فرماندا ہے پھر کی ہونا ہے فتقوی بها جباہہم، وہ گرم کر کے ان دا پیسہ خزانہ فرشتے اس بندے دے متھے دے اتے لان گے، ان دیاں کروٹاں دے اتے لان گے، ان دی کمر تے مارن گے جی۔ او ان دا ہی خزانہ جہنم دی آگے گرم کر کے ان دے نال ہی اس بندے نو عذاب دیتا جائے گا۔ تو پھر نال آکھیا جائے دا، رب تعالیٰ فرماندا ہے پھر انہوں آکھیا جائے دا ھذا ما کنزتم، اے تیرا خزانہ ہے جیڑا تو جمع کر کے رکھی رکھے ہے، اے ہے تیرا پیسہ سونا چاندی جائیداد مال تجارت جڑا تو اکٹھا کر کے رکھیا ہے لیکن زکوٰۃ ادا نہیں کیتی، فذوقوا ما کنتم تکنزون، ہن چکھ مزہ اس مال دا جڑا اکٹھا کر کے رکھے ہی لیکن اللہ دا حصہ بھی تو نہیں نکالیا۔ اتنا بڑا عذاب اے جس بندے چیک کرنا ہوئے نا، اے دنیا دی آگ جڑی جہنم دے آگ دے مناسبت دے نال کروڑواں حصہ بھی اندہ وہ نہیں تپشدہ۔ اس آگ دے اندر ایک لوئی دی سلاخ 1 منٹ رکھیا جے تے رکھ کے تے پھر انہوں کوشش کریا جے کہ اسی ہاتھ تیچ پکڑ سکنے ہیں بھائی، وہ تے آگ دے ویچ رکھنا ہے نا، جیڑی ہے برتن آگ دے اتے رکھیا ہوندہ ہے نا کھانا پکانا آستے، اس دیگچی نو بھی اسی بغیر کپڑے تو پکڑ نہیں سکتے، ہاتھ جال جاندے نے، اسی اس حد تک نرم و نازک ہاں تے جڑے آگ دے اتے گرم کیتا ہویا برتن نہیں پکڑ سکتے جی، انہاں دا خزانہ جہنم دی آگے تپا کے انہاں دے جسم تے لایا گیا تے دسو اس وقت ساڑی برداشت دے کے مطابق ہے کیا حال ہوئے گا اس وقت ساڑا۔ حضور علیہ السلام نے ارشاد فرمایا، آیت کریمہ سی، حضور علیہ السلام نے فرمایا کل قیامت نو ایسے بندے دا مال جس نے اس مال دی زکوٰۃ ادا نہیں کیتی، حضور علیہ السلام نے فرمایا ان دے مال نو رب تعالی
گنجے سانپ دی شکل دے اندر ان دے مال نو اختیار بنا کے، اور رب تعالیٰ جل ذکرہ نے دے پیارے محبوب نے فرمایا ان دا خزانہ گنجے سپ دی شکل اختیار کرے گا، جن دی پیشانی دے ہوتے دو نشان ہون گے۔ او سانپ اس بندے دی گردن دے اندر توق بنا کے ڈالیا جائے گا، اور حضور علیہ السلام نے فرمایا او سانپ اس بندے دے اے بادشاہ نو جبڑیاں نو پکڑ کے تے چیر دے گا تے نال آکھے دا میں ہاں تیرا او خزانہ جنو جمع کر کر کے رکھی لیکن اللہ دا حصہ نہیں نکالیا، زکاة ادا نہیں کیتی، عشر ادا نہیں کیتا، آج میں سپ دی شکل اختیار کر کے تیریاں بادشاہ نو چیر دا پیا، تیری گرم کر کے کمر تے پیشانی تے کروٹاں تے لگا رہا۔ تو دنیا دے اندر اگر زکاة ادا کر دو، آج تیرے ہی مال دی وجہ تو تینو عذاب نہیں سی دیتا جانا، تیرے مال دی وجہ تو اللہ نے تینو جنت عطا فرمانی۔ آج لے ان کی پناہ، آج مدد مانگ ان سے، پھر نہ مانیں گے قیامت کو اگر مان گیا۔ پیارے بھائیو، آج وقت ہے، موقع ہے، اس موقع نو غنیمت سمجھ دیا ہویا، اپنے اپنا حساب کتاب کرو، اپنی پراپرٹی دا، اپنی جائیداد دا، اپنے مال تجارت دا، اپنی دکاناں دا، پلاٹاں دا، مکاناں دا، جی انہاں دا حساب کرو، انہاں دی مالیت اکٹھی کرو، اور اس دے اندروں اگر کسی دا قرضہ دینا ہے وہ منفی کر کے بقیہ مال دا 40واں حصہ زکاة لازمی ادا کرو۔ زکاة ادا کیتیاں مال بھی پاک ہوئے گا، اللہ بھی راضی ہوئے گا، رسول اللہ بھی راضی ہوں گے، جہنم دی اگ تو بھی بچ جاؤ گے، اس گنجے سپ دے توق تو بھی بچ جاؤ گے، اور جہنم دے اندر اس مال نو گرم کر کے جڑا فرشتے لگان گے اس عذاب تو بھی بچ جاؤ گے۔ اتنے عذابات تو بھی بچان گے، حضور بھی راضی ہو جان گے، تو رب تعالیٰ بھی راضی ہو جائے گا۔ لازمی طور تے اپنے اپنے مال دی زکاة ادا کرو، اور زکاة اساں نے دینی کنہ نو ہندی ہے، تو فرمایا جیڑا حقدار ہوئے، یعنی رشتہ داران دے اندر بندہ نظر دوڑائے، مامے ماسیاں پھوپیاں مسیر ملیر پتریر جی چچا زاد بہنا بھائی، انہاں دے وچ بندہ نظر کرے، سمجھدا بندہ کہ اس بندے دے حالات مشکل ہیں، جی انہاں نو زکاة ادا کر دیو، اور انہاں نو زکاة دے پیسے دین لگیاں دسنا نہیں، سمجھ کو نہیں ہوندی بھی، زکاة دے پیسے دین لگیاں رشتہ دارانو اے نہیں آکھنا با اے زکاة دے پیسے، انہاں دی عزت نفس مجروح ہوئے دی۔ میرا رب دا کیسا قانون ہے، حضور پاک دا کیسا طریقہ ہے، زکاة بھی ادا کرو، غریب تک پہنچاؤ بھی، لیکن ان دی عزت آنچ نہیں ہونی چاہیے، یہ مسلمان دی عزت ہے، ان زکاة دے دیو، تسی دانو پتہ ہے تسی زکاة دے پیسے دے رہے ہو، اللہ قبول کرے گا، انہوں نہیں دسن دی ضرورت کہ یہ زکاة ہے، ان دے دیو اپنی ضرورت استعمال کرے، ان دیا نظرہ تو آڑے سامنے جھکن گیا بھی نہیں، اور تہاڈی زکاة بھی ادا ہو جائے گی، تسی اپنے مقصد وچ کامیاب ہو گئے ہو، تو ان دی عزت بھی محفوظ رکھ لے گے۔ دوسرا، ہمسائے دے اندر اپنی گلی محلے دے اندر بندہ نظر کر دے، دوست احباب تعلق والے، انہاں کئی سفید پوش لوگ ہوندے نے، انہاں زکاة فطرانہ فدیہ دے حقدار ہوندے نے، لیکن وہ انج نہیں کر دے، مانگ نہیں سکدے، وہ زیادہ حقدار نے، منگن والا بندہ تے منگ کے گزارا کر لیندے، تے جڑا سفید پوش ہے وہ نہ مانگ سکدا ہے تے نہ کول کچھ ہے، جی تے جویں اس نے اپنے آپ نو لوگاں دے سامنے چھپا کے رکھیا ہے نا، ایویں تسی بھی لوگاں تو چھپا کے ان دی مدد کرو تاکہ ان دی ہیلپ بھی ہو جائے اور اللہ تعالیٰ راضی بھی ہو جائے۔ یاد رکھو رشتہ دارانو تے مدرسیاں نے زکاة فطرانہ ہر بندہ ادا کر دے، فطرانہ جڑے روزہ نہیں رکھ دے وہ اپنا فدیہ ادا کر دیں، فدیہ فطرانہ زکاة عشر دے پیسے،
رشتے داراں نوں تے مدرسے نوں تسی دیو گے تے تانوں ثواب ڈبل ملے گا باقی لوگاں دے نسبت۔ وجہ جدوں تسی رشتے داراں نوں فطرانہ یا زکوٰۃ دے پیسے دیو گے نا، ایک تانوں ثواب ملے گا زکوٰۃ ادا کرنے دا، فطرانہ ادا کرنے دا، دوسرا تانوں صلہ رحمی کرن دا اللہ تعالیٰ اجر عطا فرمائے گا۔ نبی پاک علیہ السلام نے رشتہ داراں نال اس نے سلوک دا حکم فرمایا نا، دوسرا وہ ثواب بھی مل جائے گا اور زکوٰۃ ادا کرنے دا بھی اللہ اجر عطا فرمائے گا۔ اور اگر تسی دینی اداریاں دے اندر ڈونیٹ کر دیو، اپنا پیسہ دین دیو زکوٰۃ دا، فطرانے دا، فدیے دا، تو ایک تانوں زکوٰۃ اور صدقہ فطر ادا کرنے دا ثواب ملے گا، دوسرا دینی معاملات دے اندر خدمت کرنے دا اللہ تانوں اجر عطا فرمائے گا۔ یعنی تواڈے دتیاں پیسیاں دے نال مدارس قائم ہو رہے نے، بچے قرآن پاک پڑھ رہے نے، اگے دین پھیلان دا ایک ذریعہ بن رہے نے، تے او تانوں اللہ تعالیٰ جل ذکرہ ایک ہمیشہ رہن والا اجر عطا فرمائے گا۔ زکوٰۃ اپنی ادا کرو، عشر ادا کرو، صدقہ فطر ادا کرو، فدیہ ادا کرو، رشتہ داراں دا پہلے خیال رکھو، ہمسایاں دا خیال رکھو، اور پھر دینی اداریاں دا بھی خیال رکھو، کیونکہ دینی ادارے اس سے ہی بیس تے چلدے پے نے۔ اس طرح ہی لوگاں دے کیتے ہوئے تعاون دے نال او دن رات میں حیران ہونا کہ کلب دا جی انہاں نچن ٹپن والیاں دے حکومت باقاعدہ فنڈ دے چھڈدی ہے، لیکن مدرسیاں دا ایک 0% فنڈ ہوندا ہے، اور او جڑے تعاون کرن والے معاونین ہوندے نے انہاں دے ہی کیتے نال تعاون دے نال تساں ویکھیا ڈاکٹر مشکل ملدے نے، کوئی پڑھن واسطے باہر جا رہے ہیں، کدی کوئی مدرسیاں دے بچے بھی پڑھن باہر گئے نے، کدی اس طرح ہویا ہے کہ تساں مسئلہ پوچھنا ہے تو مولوی رکھن حافظ آباد ٹر جاؤ، حافظ آباد ٹر گئے مسئلہ پوچھنے واسطے، مفتی صاحب آکھن جی ان لاہور لے جاؤ، انہاں مسئلہ اوتھے حل ہونا ہے۔ تھوڑے دینی مسئلے گھر بیٹھے حل ہو رہے ہیں، جتھے لکھاں کروڑاں خرچ ہو رہے ہیں، حافظ آباد جاؤ تو انہاں سپیشل ایک بندہ رکھیا ہوندا جڑا جان جاندے آندا ہے ان لاہور لے جاؤ، انہاں ایتھے ہسپتال وچ علاج ہی کوئی نہیں جی، لکھاں کروڑا لگا کے بھی تو اپنے ضلع علاج نہیں ملتا، علاج دی سہولت نہیں ملتی، ہزار 1500 50,000 دیتیاں تھوڑے دینی ادارے تھوڑے مسائل دنیاوی دینی گھر بیٹھے حل کر رہے ہیں، پھر کچھ 100% رزلٹ تے ہے نا کہ جڑے دینی مسائل ایتھے حل ہو جان تے دنیاوی مسائل ضلع لیول تے حل نہ ہون، تے پھر سمجھا کرو کہ دینی لوگ مخلص ہیں، انہاں دے صدقے ہی آج ساڈے کناں تک اذان دی آواز بھی آ جاندی ہے، قرآن پاک دی تلاوت بھی پہنچ جاندی ہے۔ لہذا دینی اداریاں نال تعاون کرو۔ جس مسجد کے اندر اسی بیٹھے ہیں زیر تعمیر ہے جی، ایک مرکز اہل سنت جامعہ جلالیہ معصومیہ مظہر الاسلام ٹانڈا کالونی، تقریباً اس شہر دے اندر ہے، اس مدرسے اپنے مرکز دے تحت 16 مساجد ہیں، اور چاند ادارے شہر دے اندر بھی نہیں، شہر تو باہر بھی چلتے جا رہے ہیں، اور اتنا نیٹ ورک جڑا چلے ہے کہ لوگ ہی چلا رہے ہیں، لوگ تعاون کر رہے ہیں، اور اگر انہوں نے سانو گلشن سجا کے دیتا ہے کہ ساڈا حق بنتا ہے اسی بھی ایسے موقع دے ہوتے اس مرکز نو نہ بھولیے۔ تو لہذا جڑے زکوٰۃ ادا کرنا چاہن، صدقہ فطر اپنے رشتہ داراں نو انہاں دا بھی حق ادا کرو، اور ساتھ تسی میں ایک اس مدرسے دا ادنا جا نمائندہ ہونے دے ناتے تواڈے کول موجود ہاں، تسی اپنے معاملات زکوٰۃ دے، عشر دے، فدیہ دے، فطرانہ دے میرے ذریعے مدرسے بھی پہنچا سکتے ہو۔ تواڈا دتا پیسہ الحمدللہ تواڈے سامنے خرچ ہوندا ہے، تانوں کام ہویا نظر ہوندا ہے، اللہ تعالیٰ جل ذکرہ تانوں بھی اجر عطا فرمائے، اور جتنے بھی پوری دنیا دے اندر دین دے لحاظ نال مخلص لوگ ہیں اللہ تعالیٰ انہاں نوں بھی اجر عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔